آگئے اللہ اکبر کبیرہ فرمایا جن ویلے بچہ پیٹ دے اندر امدے اللہ رب العزت ان دے پچھلے سارے گناہ معاف فرما رہے ہیں وال اے ہن بچہ پیٹ دے اندر ہے آخر تکلیف دی دیئے حدیث پاک دے اندر امدے تے این حالت دے اندر جن ویلے اے بی بی تے عورت فرمایا حمل تھی گئے بچہ پیٹ دے اندر آگے انہیں تکلیف تو تکلیف اٹھے نہیں ودیے گھر دے کم کار کریں دیئے تکلیف تو تکلیف اٹھیں دیئے حدیث پاک دے اندر ہم نے جرے ویلے ایک تکلیف تھی نہیں تھی انہیں ساوہ نکل دینا اللہ ہر ساتھ بدلے دے اندر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دا ثواب عطا فرمائے دینا فرمایا انہیں تکلیف اٹھیں دیئے ہر ساتھ ہوتے اللہ کو اتنا اجر تے ثواب عطا فرمائے دینا اللہ اکبر کبیرہ فرمایا اگر بچے دی ولادت دے ٹائم اندی وفات تھی گئی ہے اللہ کو شہیدیں دا مقام عطا فرمائے سے اللہ کو شہیدیں دے نال کھلا فرما رہے سے نا فرمایا ہر دیوار ہر وقت ہر ٹائم اللہ ای عورت خاتون کو اجر تے ثواب عطا فرمائے دینا اگر سنت مطابق زندگی گزارن والی ہوئے سونے نبی دی شریعت دے مطابق زندگی گزارن والی ہوئے اللہ اکبر کبیرہ فرمایا ان عمل تھی گئے اللہ نے بچہ دیتے بچہ جر ویلے پیدا تھی گئے برا فرمایا بی بی سب گن پہلے اللہ دا نا سکھواوے اپنے بال کو تے جر ویلے بال دی تو تیری زبان دو تے نام اللہ دے فرمایا اللہ دی برکت نال ابے دے بھی گناہ معاف فرما رہے تے اماں دے بھی اللہ گناہ معاف فرما رہے نا فرمایا عورت اگر عورت ہوئے تے نیکی دے کم کریں دی رہ ونجے تے شریعت دے مطابق زندگی گزریں دی رہ ونجے اللہ ان دے ہر عمل دوتے اجر تے ثواب عطا فرمائے دے علماء کرام نے لکھے ان اے بی بی خاون دے گھر دے اندر آگئی ہے تے وال ابے تے اماں کو ملن واسطے ویندی پئی ہے تا فرمایا ہن یہ نیت ایہا چکرے جو میں ویندی پیا ابے تے اماں کو ملساں تے ابے تے اماں دی زیارت کرے سا فرمایا اے ہی نیت نال جرے ویلے خاون دی اجازت گھنتے گھر کو باہر ویسے تے اپنے ابے تے اماں دے گھر دے اندر پہنچے ابے تے اماں دی زیارت کرے سے اللہ کو حج تے عمر دا ثواب عطا فرما رہے سن علماء کرام نے لکھے اے عورت گھر دے اندر جڑا کم کرے تے این نیت دے نال کرے نیکی دی نیت دے نال ثواب دی نیت دے نال اللہ دی مخلوق دی خدمت دے نال خاون دی فرما برداری دے جذبے نال فرمایا اے نیت نال گھر دے کم کرے ہر کم دے ہوتے اللہ کو اجر تے ثواب عطا فرمائے سن دعائے اللہ رب العزت دعا کو تھمے کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ